صلوات پر محمد والے محمد بلند آواز اللہم صلوات پڑھنا بڑی عظیم عبادت ہے. سارے مل کے اونچے آواز نال صلوات تلاوت کر لو. اپنے اپنے بیماران دی صحتیابی واسطے بھی صلوات پڑھ لو. اللہم صلی اللہ مجلس دی روحانیت واسطے بھی صلوات پڑھ لو. اللہم صلی اللہ 12ویں بادشاہ دے ظہور و سلامتی واسطے بھی صلوات پڑھو. نعرہ تکبیر اللہ اکبر. جس طرح علی بادشاہ دے خالق دنا بلند آواز نال نعرہ تکبیر اللہ اکبر. نعرہ رسالت یا رسول اللہ. نعرہ حیدری یا علی علیہ السلام. حیدری یا علی علیہ السلام. حسینیت زندہ باد. حسینیت زندہ باد. یزیدیت مرد آباد. بسم اللہ سید زندہ السلام. جی بسم اللہ. جی بے شک. جی بسم اللہ. مالک تھوڑی توفیقات اضافہ فرمائے. صدا جیو زندہ ہو. یہ سید ظہیر صفدر شاہ صاحب جو ہیں یہ میرے بھائی ہیں, سگے بھائی ہیں. یہ میرے سگے ماموزاد بیٹے ہیں. اور میں اتنا عرصہ اسی انتظار میں رہا کہ کوئی تو مجھے کہے کہ ان کو بھی اپنے پاس بلائیں. اور پھر یہ بھی زیارات پہ تھے اور میں نے ان سے پوچھا نہیں, اشتہار میں نام دے دیے. جب یہ واپس آئے تو پھر میں نے ان سے گزارش کی. میں نے کہا میری یہ حسرت ہے. تو انہوں نے ایک لمحہ نہیں لگایا. انہوں نے کہا جی کہ میں آؤں گا. اور پھر جو انہوں نے مجھے کہا کہ میں اس ٹائم آؤں گا, یہ اپنے اس وقت پہ آ گئے. اور یہ بہت اچھے مصائب خان اور قصیدہ خان باپ کے بیٹے ہیں. بہت بڑا نام ہے بابا سید صفدر شاہ صاحب کا. اور ابھی پچھلے دنوں ہم ایک بڑی, آپ لوگوں نے بھی سوشل میڈیا کے ذریعے دیکھا ہوگا, خبر ایک سنی ہو گئی کہ ان کے جوان بیٹے اور ان کی اہلیہ اور ان کی بہو کا روڈ ایکسیڈنٹ میں انتقال ہوا تھا. وہ صدمہ یقیناً بابا جی آج بھی ہمارے دلوں میں ہے اور وہ ہمیشہ رہے گا. اور ابھی اندر ایک بات بابا جی نے کی ہے میری والدہ سے. وہ کہہ رہے تھے کہ میں کربلا اس لیے گیا تھا کہ وہاں جا کے مجھے صبر مل جائے. تو میں جیسے آپ لوگوں نے حیدر نقوی صاحب کے لیے آپ نے اپنی محبتوں کا اتنا قیمتی اور نایاب جو گلدستہ ہے وہ ان کو آپ نے عقیدتوں کا دیا ہے. اور میں امید کرتا ہوں کہ فضائل و مصائب میں بھائی ظہیر صفدر صاحب سے بھی اور عمران عباس ترابی صاحب یہ بھی 5 سال بعد گجرانوالہ میں آئے ہیں. تو میں امید کرتا ہوں کہ آپ یقیناً ان کو بھی اسی محبت کے ساتھ یہاں سے رخصت کریں گے. علی ولی اللہ نعرہ حیدری. بسم اللہ. صدا جیو زندہ ہو سلامت رہو. سوائے غم مظلوم کربلا دے دنیا دا کوئی غم نہ ویکھو. جڑے جڑے دور نزدیک مقام تو نیک نہیں تھی نال مظلوم دی پھوڑی تے تشریف لے آئے ہو. پھوڑی دے وارث توڑا ٹورایا منظور تے مقبول فرمائے. میں دعا کردہ میرا مالک ہر مومن دی عزت محفوظ رکھے. توڑے جوان جوانیاں مانو. صدا وستیاں رہنو بستیاں او آبادیاں او ڈیرے او گھر او شہر جتھے اکبر دے تسے بابے دی بے گناہ موت تلے بچھائے. میرا مالک میرا مرشد حسین 1,24,000 دی پگ دا وارث اپنے بچیاں دی نالین دا صدقہ توڑے گھراں تے اپنی رحمتاں تے برکتاں دا نازل فرماوے. توڑے پتراں دے شہر آباد. میرا بادشاہ قدم قدم تے توڑی محافظت فرماوے. کروڑاں دعاواں دی کو دعائے ساڑا مالک ساڑا خالق ساڑے پردے آلے وارث دا جلد ظہور فرماوے. میرا مولا مریے تا حسین حسین کر دے اٹھی ویے تا علی علی کر دے. دن قیامت دا بڑا سخت ہاتھ سانسی گناہگاراں دا ہوئے دامن پنجاں تے باراں دا.
मालिक तुहानू वस्ता रखे, तुहाडे पुत्र जी ने बादशाह तुहानू किसी कमीने दा मोहताज करे। हर शख्स रोता हुआ आया है जहाँ में। आज दी अपनी इस इबादत की इब्तदा 4:17 तू कर रहे, बिल्कुल थोड़े जे टाइम में बहुत प्यारी नौकरी पेश करना चाहूँ। हर शख्स रोता हुआ आया है जहाँ में, तौहीद ने गिरिया को ही मेयार बनाया। मालिक को वस्ता, हर नौ मौलूद दुनिया ते आंदा, तुहाडे क्या कहना, जेड़ा बंदा दुनिया ते आंदा है रोण जिंदगी दी अलामत। बच्चा दुनिया ते आवे, बिस्मिल्लाह, आहा सदके वाह वाह। बस जिंदगी से इतनी रही शिकायत मुझे कि जी तर के रो ना सका मैं गहरा किनार। हाय सद अल्लाहुम्मा सल्ले अला मुहम्मद वाल। रोण जिंदगी दी अलामत। नौ मौलूद अगर रोवे ना तो फिर घर वाले रोन लग पे, दाई भी परेशान, माँ भी परेशान। दाई हर मुमकिन कोशिश कर दी जो बच्चा रोवे। हर शख्स रोता हुआ आया है जहाँ में, तौहीद ने गिरिया को ही मेयार बनाया। तो तुम अपनी खबासत से बने दुश्मन शबीर, अल्लाह ने तो सबको ही आज़ादार बनाया। मालिक तुम वस्ता रखे, तुहाडे पुत्र जीन में, तुहाडे पुत्रां दे शहर आबाद मालिक तुम वस्ता रखे। 4:17 और बहुत प्यारियां थोड़े गोश गुजार करके बड़ी जल्दी नाल कसीदा सुनावा है, इजाजत पे सुनावा। 4:17 हुसैन जिसके भी हाथों में हाथ देते हैं, हुसैन जिसके भी हाथों में हाथ देते हैं, उसे फरिश्तों से आला सिफात देते हैं। मालिक तुम वस्ता रखे। हुसैन जिसके भी हाथों में हाथ देते हैं, उसे फरिश्तों से आला सिफात देते हैं। खुदा की सारी खुदाई ही जिस पे पलती है, हुसैन साल में इतनी ज़कात देते हैं। मालिक मस्ता आओ आओ। मजलूमे करबला का गम गर्दिशे दौरा से जुदा है, और ये दर्द जल्दी जल्दी टाइम टाइम। मजलूमे करबला का गम गर्दिशे दौरा से जुदा है, और ये दर्द हर एक मोमिन के दिल के खजाने में छुपा है। सुभान अल्लाह। तू हर वक्त अपनी जपती हुई आंखों जरा गौर से देख, गर मात में शबीर नहीं है तो और ये क्या है? बिस्मिल्लाह जियो। हाँ इंशाअल्लाह बशर्ते जिंदगी ए जड़ा नशर आ रहा है, ये मैं अरफान जी टाउन बशर्ते जिंदगी 8 to 9 इंशाअल्लाह अजीज मैं मालका दी नौकरी दे। हाँ कड़ियाल भी इंशाअल्लाह, इत्थों फिर डायरेक्ट कड़ियाल ही जाना। हाँ इंशाअल्लाह जी बशर्ते जिंदगी जरूर जनाब, मालिक तुहानू वस्ता रखन। हुण है इजाजत मैं कसीदा सुनावा बड़ी जल्दी दे नाल। 2-3 शेर कसीदे दे, 1 या 2 वैन ते मिंबर भिरावां दे हवाले है। तवज्जो सारियां दी। मैं जिंदगी च मिंबर पाक ते नहीं आख्या भी मैं तुहाडा लम्हा ज़ाया नहीं कीता, क्यों इत्थे लम्हे ज़ाया। मैं बड़ी जल्दी नाल नाले तुहाडे चेहरियां दी तलावत करदा, ज़ियारत करदा, नाले कसीदा तलावत करा। है इजाजत सारियां दी। सलवात बुलंद आवाज़ में पढ़ो। मौज़ूए गुफ्तगू मेरा शबीर है, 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 मौज़ूए गुफ्तगू मेरा शबीर। दाद मैं जिस टाइम दा आया सुनदा पिया, बादशाह दे हर मैदान तुसां बड़ी दाद दी। मैं नहीं चाहता भी बादशाह दे मातमी अज़ादार थक जान। दाद नहीं मंगदा, फकत तुहाडी तवज्जो दा ताला बाबा।
داد پچھلے ذاکرہ واسطے بچا لو میں تواڈی صرف توجہ دا طالب ہوں مہربانی کر کے ایک ایک سطر تے پوری توجہ بھائی میرا شبیر ہے موضوع گفتگو میرا شبیر ہے سارے مل کے یکمبا ہو کے بلند آواز نال حیدری منبر حسین علیہ السلام کی عظمت دی قسم ایسا محدود کر چھڑیا ہے بھی بادشاہی دا نام لیا ختم قرآن دا ثواب ہے آئے ناطق قرآن دا ذکر ہے سر تے رکھ کے سیدہ 14 معصومین علیہ السلام دا ظاہرہ کعبے دا حاجیاں مرشد شبیر دا نکا جا ذاکرہ تیرے تے میرے 6ویں بادشاہ دا فرمانے میرے دادے علی دا نام پیار نال چایا 16,000 قرآن دا ثواب ہے سب کے جاوا جیو بسم اللہ سید آلہ اچھا پھر اگلی گل بادشاہ کا بھی کسے ملا یا ذاکر دا پڑھیا نہیں میں صادق دا پڑھیا ہویا 16,000 قرآن بسم اللہ میرا شبیر ہے موضوع گفتگو میرا جوانیاں مانو ہے موضوع گفتگو میرا شبیر ہے موضوع گفتگو جی تواڈی سارے نے توجہ ہوئے فرد ثانی سناوا موضوع گفتگو میرا شبیر ہے کر رہا ہوں سفر کربلا کے لیے سیدہ کے پدر کی زبان چاہیے میری مجال نہیں زبان چاہیے سیدہ کے پسر کی سنا کے لیے مالک مسترک اکبر دا پاک بابا تم وڈے رنگ لاؤ لبیک یا حسین لبیک یا حسین جیو اے آلی میرا مالک تم وستہ رکھے تو سنجیو تواڈے بچے جیوان تواڈے پتران دے شہر آباد ہوون کوئی تمہید نہیں کوئی توضیح نہیں ڈائریکٹ شیر پیش کر رہا ہر بندہ سر چاہ کے میرے پاس لے کے تے 17 سنے 2 محرم مددگار توحید نے دشت کرب و بلا میں قدم رکھ دیا تواڈا بھلا ہوئے تواڈے پتر جیوان مالک تو کسے کمینے دا محتاج نہ کرے جوانیاں مانو تواڈے پتران دے شہر باد ہوون ایک ایک سطر تے لواز تے پوری توجہ 2 محرم مددگار توحید نے دشت کرب و بلا میں قدم رکھ دیا اس قدم کے کرم نے سماوات سے فرش پہ لا کے باغ علم رکھ دیا اس قدم کے کرم نے سماوات سے فرش پہ لا کے باغ علم رکھ دیا اس قدم کے کرم نے سماوات سے فرش پہ لا کے باغ اگلی سطر میں اللہ واسطے توجہ اس قدم کے کرم نے اگلی سطر سماوات سے پہ لا کے باغ علم رکھ دیا خود مقدر کو تحریر کرنے لگا ریت پر اس نے لوح قلم رکھے تواڈا بھلا ہوئے سلو کر سپیکر نو سلو کر سمجھ آوے ذرا سمجھ آوے ایک کو بالکل ڈبلی ختم کر اے آلی میرا مالک تم وستہ رکھ تو سنجیو تواڈے کیا کہنے آزاداراں دے کیا کہنے ماتمیاں دے کیا کہنے میں لکھ دفعہ کھا ایک ایک سطر تے لواز تے پوری توجہ 2 محرم مددگار توحید نے دشت کرب و بلا میں قدم رکھ دیا اس قدم کے کرم نے سماوات سے فرش پہ لا کے باغ علم رکھ دیا خود مقدر کو تحریر کرنے لگا ریت پر اس نے لوح قلم رکھ دیا کربلا کو لگا آ گیا ہے خدا کربلا کو لگا اللہ واسطے ہے
جگہ آ گیا ہے خدا فرش پہ آپ اپنی بقا کے لیے. بستے رہو. تواڈی کیا بات. مالک تو واسطہ رکھ. آپ جیے آپ سلامت رہیں. اللہ اکبر. یا رسول اللہ حیدری آپ سلامت رہے. ہر بندہ سر چاک میرے پاس سے ویکھے. میں داد دی چھٹی کس وجہ تو دیتی سی بھی میں غاصب نہ بنا کسی دا ٹائم نہ کھانا. ذرا جلدی میرے نال سفر کر دیو. میرا مالک تو واسطہ رکھ. جی بسم اللہ مکمل سناواں گا. بچے نال آباد رہو. ہر بندہ سر چاک میرے پاس سے ویکھے. ممبر دی عظمت دی قسم 1,24,000 دی پگ دے وارث دے قدم. تواڈا بھلا ہوئے. زمین کربلا تے آئے. زمین کربلا زلزلہ پیدا ہویا. زمین کربلا اکبر دے پاک بابے دے قدم چوم کے تواڈے تے میرے مرشد حسین دے مخاطب ہو کے زمین کربلا التجا کر رہی ہے. انبیاء مجھے سے ڈر کے گزرتے رہے. اب بتا میرے سردار تو کون ہے. بس دے رہو. سلامت رہو. مالک تو واسطہ رکھ. تواڈے پتراں دے شہر آباد ہون. علی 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 میرا بات سے تھوڑا واسطہ رکھ. تواڈے پتراں دے شہر آباد ہون. 1-1 تلہ واسطے پوری توجہ. زمین کربلا اکبر دے پاک بابے دے قدم چوم کے التجا کر رہی ہے. انبیاء مجھے سے ڈر کے گزرتے رہے. اب بتا میرے سردار تو کون ہے. جس کی آمد سے ذرے بنے کہکشاں. میری قسمت کے مختار تو کون ہے. میں صدقے جاواں. مالک تو واسطہ رکھ. تواڈے پتراں دے شہر آباد ہون. آخری 70 تلہ واسطے پوری توجہ. زمین کربلا اکبر دے پاک بابے دے مخاطبوں کی التجا کر رہی ہے. انبیاء مجھے سے ڈر کے گزرتے رہے. اب بتا میرے سردار تو کون ہے. جس کی آمد سے ذرے بنے کہکشاں. میری قسمت کے مختار تو کون ہے. در حقیقت کہوں کہ تیری چال میں ہے خدا کے بھی آثار. تو کون ہے. کبریا کی شبیہ مہربانی تیری. کبریا کی شبیہ مہربانی تیری. کون ہے تو بتا دے خدا کے لیے. بستے رہو. تواڈے کیا کہنے. جڑے ویلے زمین کربلا نے اکبر دے پاک بابے تے سوال کیتا ہے. مالک تواڈے رزق وچ اضافہ فرماوے. مالک سے تے کلی عنایت کرن. سید عمار حیدر مالک شفا کلی عنایت کرن. جی بے شک. سبحان اللہ. لو جی گل سنو. قرآن دی عزت دی قسم. حسین دا واسطہ جی ناراض نہیں ہونا. من زار الحسین کمن زار اللہ علی عرش. حسنین دے نانے نہ فرمانے. من زار الحسین کمن زار اللہ علی عرش. جس میرے پتر حسین دی قبر دی زواری کی تھی اس انجے جی میں اللہ دی عرش تے زیارت. صدقے جاوا. ناراض نہیں ہونا. ناراض نہیں ہونا. یہ آلی میرا مالک تو واسطہ رکھ. تواڈے پتراں دے شہر آباد ہون. اکبر دا پاک بابا تون وڈے رنگ لاوے.
کون ہے تو بتا دے، بولے آجے زمین کربلا سوال، کون ہے تو بتا دے، کون ہے تو بتا دے۔ قرآن دی عزت دی قسم، اکبر دے پاک بابے 1,24,000 دی پاک دے وارث دوویں ہاتھ زمین کربلا تے رکھے، زمین کربلا دے مخاطب ہو کے اکبر دا پاک بابا پیادا ہے، آ پھر تینوں میں دساواں، میں سوا لاکھ نبیوں کی تسکین ہوں۔ میں صدقے جاواں، تواڈے پتر جیون، تواڈے پتراں دے شہر آباد ہون۔ اکبر دا پاک بابا زمین کربلا تے ہاتھ رکھ کے تواڈا تے میرا مرشد حسین آکھ رہا ہے، میں سوا لاکھ میرے نبی کے تسکین ہوں، میرے ہاتھوں میں اسلام کی لاج ہے، میں سوا لاکھ اگلی گل بھائی تسکین ہوں، میرے ہاتھوں میں اسلام کی لاج ہے، میرا بابا امامت کا سرتاج ہے، ہر نبی میرے نانا کا محتاج ہے۔ بھلا ہوئے بستے رہو، تواڈے پتر جیون، تواڈے پتراں دے شہر آباد ہون، جڑی جڑی جات تشریف فرماؤ۔ اکبر دا پاک بابا زمین کربلا دے مخاطب ہو کے حسین آدھے نے میں سوا لاکھ نبیوں کی آخری سطر بھی اللہ واسطہ میرے نبی کے ہاتھوں میں اسلام کی لاج ہے، میرا بابا امامت کا سرتاج ہے، ہر نبی میرے نانا کا محتاج ہے، رب سے ملنے میں نانا کی معراج تھی، مجھ سے ملنا زمانے کی معراج۔ تواڈا بھلا ہوئے، لبیک یا حسین، علی ولی اللہ۔ بس میرا بادشاہ واسطہ رکھ، لو جی نہ حکم دیتا ہے صحیح بھی مکمل کرنا۔ بسم اللہ بسم اللہ، صدقے حال ہے سب خیر جیو۔ لو جی میں دا اگلا شعر بھی پڑھ دیا۔ بسم اللہ، اے سارے جان دیو 2 محرم دی گل کر رہے ہیں، جڑے ویلے اکبر دے پاک بابے زمین کربلا نو جواب دیتا ہے۔ آخری سطر میں نہیں پڑھی، حسین آکھیا تیری مٹی پہ سجدے کرے گا جہاں، حشر تک کبریا کی رضا کے لیے۔ تواڈا بھلا ہوئے، جناب عباس آئے قدم چمے، بسم اللہ میرا مالک، میرا مختار، میرا سردار، خیمہ نصب ہو گیا ہے، آؤ آرام فرماؤ۔ اکبر دا بابا ٹرن لگے، زمین کربلا زلزلہ پیدا ہویا، زمین کربلا اکبر دے پاک بابے دے قدم چم کے التجا کی تھی، میرا مالک، میرا مختار۔ سردار جی اجازت تو ایک سوال کر سکنی ہے؟ حسین آدھے نے آنکھ زمین کربلا اکبر دے پاک بابے دے قدم چم کے التجا کی تھی، میرا بادشاہ ایک وسدہ شہر چھوڑ کے آئے ہو۔ بادشاہ ویرانے چاہوں دا کو مقصد میں نو اپنے پروگرام تو آگاہ کرو۔ ممبر دی عظمت دی قسم، اکبر دے پاک بابے نانے دیا شکلالے پتر نو کول بلایا ہے، میریاں اکھاں دی ٹھنڈک، میرا ضعیفی دا سہارا، آ میرا لائق بچنا میرے کول۔ اکبر نو کول بلا کے اکت اکبر دے موڈے تے، اکت زمین کربلا تے رکھ کے اکبر دا پاک بابا پیادا ہے، آ پھر تینوں میں دساواں، میرا دل ہے رہے جس میں نور جلی، وہ مقدس خزینہ بنا دوں تجھے۔ میں صدقے جاواں، تواڈے پتر جیون، تواڈے پتراں دے شہر آباد ہون۔ اکبر دا پاک بابا پیادا ہے، میرا دل ہے رہے جس میں نور جلی، وہ مقدس خزینہ بنا دوں تجھے، جس کا ہر ایک مسافر ہو نو کی طرح، وہ مقدس سفینہ بنا دوں تجھے، ساتھ اکبر کو لایا ہوں بس اس لیے، چاہتا ہوں مدینہ بنا دوں تجھے۔
ਤੁਹਾਡਾ ਭਲਾ ਹੋ। ਤੁਹਾਡੇ ਪੁੱਤਰ ਜੀ ਤੁਹਾਡੇ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਸ਼ਹਿਰ ਆਬਾਦ ਹੋਣ। ਮਾਲਿਕ ਤੁਹਾਨੂੰ ਕਿਸੇ ਕਮੀਨੇ ਦਾ ਮੁਹਤਾਜ ਨਾ ਕਰੇ। ਬਿਸਮਿਲ੍ਲਾ। ਮੈਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ, ਮੈਂ ਇਸ ਤੋਂ ਵੀ ਜਿਹੜਾ ਔਖਾ ਕੰਮ ਹੋਇਆ ਨਾ ਉਹਦਾ ਥੋੜਾ ਜਿਹਾ ਤਜ਼ਕਰਾ ਕਰਨ ਲੱਗਾ। ਕੁਰਾਨ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਹਰ ਮੇਰਾ ਬਿਰਾ ਮਦਾ ਖਾਨ ਮਿੰਬਰ ਤੇ ਆਖਦਾ ਹੈ کہ نہ ہووے شام قرآن دی عزت دی قسم ہے سید سارے کس جاندے علی دی دھی دی جتی گھر تو باہر نہ ہو. تواڈا بھلا ہو، تواڈے پتر جین تواڈے پتراں دے شہر آباد ہون. ایک میں چھوٹا جا سوال کرنا ہے، سید سمجھ کے حسین دا نکا جا مدا خان سمجھ کے. رومن نہ تیرے اختیار چ نہ میرے اختیار چ. ہنجو آسی جدے تے 1449 میل دی تھکی دی بہرے. ایک گل دا جواب دے ویا ہے، اے 15 آزانہ کنیاں دینا چندیاں نے؟ تواڈا بھلا ہو، سارے بولو یار، ہر بندہ جاندا ہے. کنیاں دینا ہے؟ پچھلے بھی بولو، میرا زور نہیں، منت پہ کرنا. حسین دے ممبر تے کھڑو کنیاں دینا ہے؟ میں صدقے جا لو جو میں وین کرنا ہے. اگر میں سمجھا لیا تو میں امید کرنا رات بستر تے بھی میرے حق کی دعا کرے سے. ساکو چوتھا دی ساکو چوتھا دی ساکو چوتھا دی ایت چڑھ پیا ہو گئے تھی تبدیل لباس ہے. وین کر کے بی بی آدھی ہے ساڑی امن پسند خاموشی دا کیتا شامیاں نہیں ہے. ایسا ہم تھوڑی دی آواز دے بجوانا بابا بہن سنی. ساڑی امن پسند خاموشی دا کیتا شامیاں نہیں ہے. پتر دے پاسے بھی دیکھیا دے سجاد لا تامل سی تو حنفیہ بن میں بن دیا آپ عباس. جی تواڈے پتر جی یار جی بسم اللہ سیدہ دا پتران دے شہر آباد ہوئے. جی بسم اللہ. میں کروڑ دفعہ کا سن چوتھا ڈی ایتھ چڑھ پیا ہے تے گئے تھی تبدیل لباس ہے. بی بی حق دیکھیا دیئے ساڑی امن پسند خاموشی دا کیتا شامیاں نہیں. وعدہ بھلو وین کر کے بی بی آدھی سجاد راتا مل سی تو حنفیہ بن میں بن دیا آپ. وعدہ پلاؤ حوصلے نال بھئی ایک یہ 1.5 وین ہور کرنا عبادت ہوگی میرے حصے دی.
सैयदा तेरा मेहमान मिन्नत नाल एक सवाल होर करना चाहना सैयदा का हित नहीं लेकिन हर बादशाह का मदा पढ़ता है कि जेड़े वेले अली दी बचड़ी इनकार किया ना भी अगर तुसी बत्तियां भी नहीं बुझाते रश नहीं घटाते मैं नहीं टुरदी मेरे भिरा पढ़ते भी शिमर ताजियाना लेके आए ते सज्जाद जाके आख्या बाबे नूं भी बहन तेरी नहीं टुरदी इंसाफ आप कर इंज हो सकता है इंज हो सकता मैनू कुरान दी इज्जत दी कसम जेड़े वेले शिमर ताजियाना लेके आए सज्जाद कर ते जुल्म दा करदा सज्जाद हक दे के आदा साडी मोसना जिवें दिल आखी होवे कर मैं सै वैसा साडी मोसना जिवें दिल आखी होवे कर सरकारे सज्जाद आखिया जिन्ना मार नहीं मेनू मार और मेरी पुट्ठी नूं हाय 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 शायद तुसा सारा नहीं सुनिया सैयदा है जनाबे सज्जाद आख्या जिन्ना मार नहीं मेनू मार ले हुण मेरी फुफी नूं ना मारी कुरान दी इज्जत दी कसम अली दी बचड़ी एक दफा सज्जाद दे चेहरे तो डिठा है वत फिरा दा सर दिखा शाम दे पासे वत सज्जाद दे पासे वेख तड़पी अली दी बचड़ी नादी अली पढ़ के बाजार कदम रखया है ते हक दे के बीबी आदी है भावें ना टुर संगदी पर टुरदिया ते ना वीरन चिरदा लाए आज समझ आइए क्यों आदा बाबा सिख ज़ैनब तुरा वादा बनाओगे वादा पुत्र जी बीबी आदे मैं तुरना ओ पेड़ चादर दे रख पैर ते वीर निगाहे वैन करके बीबी आदि है मैं लिख वैसा दीवारा ते इथों लग गई है आउण दी हौसले नाल जिंदगी का कोई पता नहीं दो दिया 2:17 इबादत हो गई मेरे हिस्से की ड्यूटी अपने बिरावां तो भी माफी मंग के मातमी आजादारा तो भी माफी फकत 2:17 दो दिया 2:17 गल मेरी हौसले नाल सुनदा नहीं मिंबर दी अजमत दी कसम है ये मिंबर रसूल है जिहड़ा इत्थे झूठ बोले ओहदे जलान थी पूरी कायनात च ने सैयदा जिदी मेहनत होवे ओहदा ना चाहना चाहिए कुछ महीने पहले हांडू गुजर मैं पढ़ना ही लास्ट मैं पढ़ना सी झूला बाबुल हवाइज दा बरामद होना सी मेरे तो पहले अली रजा शेखुपुराला उस हुसैन दे सीने दे तावीज़ दी शहादत पढ़ी उस एक दो गल्लां बड़ियां सादियां जियां कीतियां मैं नहीं जानता मजमे ते कितना असर है हुसैन दी कबर दी कसम है मैं ते मेरे सोजी पीछे बह के भी बड़ी देर रोंदे रहे बाद गड्डी च भी जांदे सी उस लफ्ज़ ते बड़ा रोए उस आख्या मैं उमती हाँ मैं नहीं जानता भाई बाबे दे बाद कितना मरीजी है मुसलमानों को मैं सदके जा तो मैं नहीं जानता यतीम जो है पता लेकिन जेड़े वेले बाबे दा सर मिले ना मासूमा नूं बाबे दा सर मिले सज्जाद आके भेन नूं दिता बाबे दा सर यतीम जो है मैं सदके जा कुरान ते आदा यतीम दे सर ते हाथ रखो शफकत दा जिन्ने दे वाल तुहाडे हाथ नाल लगण खालक उन्नियां नेकियां लिखदा लेकिन कुरान दी इज्जत दी कसम जेहड़ी उस गल कीती बड़ी सादी जी गल है तुहाडा भला होवे मैं इहो ही दसन लगा उस आख्या अल्लाह जाने बाबे दे बाद कितना मारिया ने आंदा मैं नहीं जानता बस मैं इतना जानदा यतीम आई ना बाबे दा सर मिलिया है ते बाबे दे मुंह ते मुंह रख के चुप करके मर गई और मैं सदके जा यतीम आई ना बाबे दे मुंह ते मुंह रख और तुहाडा भला होवे और तुहाडे पुत्र जीड़ी यार और तुहाडे पुत्रा दे बाबे दे मुंह ते मुंह रख के चुप करके मर गई और मैं सदके जा थोड़ी जी आवाज घटा भाई थोड़ी जी आवाज घटा दे मेहरबानी समझ आवे बंदियां नूं आ गल सुने
چپ کر کے مر گیا میں 2-17 جنہ واسطے محنت کی ہے تھوڑا بھلا ہوئے تھوڑے پتران دے شہر آباد ہون 2-2-17 اصغر بھائی اس ذہن چ منظر بنا آج سجاد بھین نو دفن کیتا ہے اللہ جانے کی میں دفن کیتا ہے دفناون آلہ بھی کہہ دی میت بھی کہہ دی اے میری گال ذہن چ رکھی آج سجاد بھین نو دفن کیتا ہے جڑے ویلے دوسرا دن چڑھیا ہے زندان دے باروں دو میں پیو تے پتر اکو تو کچ قید میں تے یہ کو جاتا زندان دی دیوار تے متھا رکھ کے اپنے نقصان دا حساب بیٹھا کریں دا شام دی عورت جے دی دھی ڈاڈی بیمار رہی جنہوں ڈاکٹر حکیمہ جواب دے دیتا ہے یہ نہیں بچ سکتی اس بی بی نو شام دی عورتاں دسیا ہے او جڑا بازار رات روندا ہے نا جڑا پھوپیاں واسطے ہر موڑ تے چادرہ منگدا ہے اللہ دی دعا بڑی قبول کردا ہے ونج اس نو آکھ اے ٹردی آئی ہے آکے ڈٹھاس دیوار دے نال متھا لاک باکری میں بابے دی اکھاں دی رات صاف بیٹھا کرے دے نالے رو رو کیا دے بابا جھل جھل رو پھوپیا مارو ایسنی اے عورت ٹردی آئی ہے جناب سجاد سامنے آکے مٹی دے بیٹھی ہے ایمیں ہاتھ بن کے آدھی ہے قیدی رات رو منالا اللہ راسی بیمار میں سنے اللہ تیری دعا بڑی قبول کر دے اس پتر دا صدقہ ہی میری دی ڈاڈی بیمار ہے اجے یہ گل پئی ہوندی ہے یا دا پتر دوڑ کے آیا کہ دا اماں دعا نہ کرا تھی مر گئی ہے قرآن دی عزت دی قسم رون دی واپس پلی ہے سجاد میں بابے دے قدمات اتلا کہ دا بابا بھیڑ دا واسطہ یہ دی دھینو زندہ کر سجاد حق دے کہ آدھر مائی پریشان نہ ہو باج میں تیری دھینو زندہ کر چھوڑیا ہے حیران ہو کے دوڑ کے گھر آئی آکے ڈٹھا ہے دی تھی زندہ ہے حق تے بڑھ دائی جو دھینو ملے قرآن دی عزت دی قسم دھینو نہیں ملی دوڑ کے اٹھائی ہے جتھے بیمار پتر رجوری بلا کے بیٹھائی آکے سجاد قدمات سر رکھیا سا انہیں اچھا بین کر کے آدھی ہے نہیں ساری زندگی بھول سکتی ہے او جیڑی منت کنیز تے لائیا ایک گل دا جواب دے جے ساڑیاں زندہ کر سکتا ہے